گے اللہ کہن گے جنتیو کسے چیز دی لوڑ جے اللہ لوڑاں مک گئیاں ادھروں گمان آوندا ہے ٹہنی سامنے آوندی ہے پھل توڑنے منہ چ پا لینے اللہ گمان آوندا ہے روسٹ ہویا پرندہ چاہیدا ہے پلیٹ چ پے کے سامنے آ جاندا ہے تے پرندے چ آواز آوندی ہے تو کھاندا کیوں نہیں فرمایا جنتیو دو نعمتاں ایسیاں نے جیڑیاں اس تو قبل میں کسے نبی نو وی نہیں عطا کیتیاں پہلی گل اے وے اج میں رب تھانو اپنا دیدار کراواں گا اللہ سانو سارے نو اپنا دیدار نصیب کر دے اچھی کہہ دیو آمین اللہ جنہیں تیرے بندی بندیاں اس مرکز آئے نے آ رہے نے اللہ سب نو اپنا دیدار نصیب فرما بڑی وڈی نعمت اللہ آؤن گے دور دے پردے چکن گے جنتی اپنے رب نو ایویں ویکھن گے جویں 14ویں رات دا چن ویکھیدا ہے اللہ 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 حق اللہ سبحان اللہ تے دوسری گل اے وے جنتیو آخری نعمت میں تواڈے تے اج راضی ہو گیا واں تے میں ہن کدی ناراض وی نہیں ہوواں گا جنتیاں دی آخری نعمت رب دی رضا ہے جدوں نبی دے صحابہ دی واری آئی اللہ دنیا چ آندا رضی اللہ عنہم ورضوا عنہ اوے ابو بکر میں تیرے تے راضی عثمان میں تیرے تے راضی عمر میں تواڈے تے راضی علی طلحہ زبیر میں تواڈے تے راضی بدریو احد والیو میں تواڈے تے راضی پتہ ہے چلتا لاہوریو جتھے جنتیاں دی نعمت دی انتہا ہوندی ہے اوتھوں نبی دے صحابہ دی عظمت دی ابتدا ہوندی ہے اس تو بڑی عظمت اور کیا ہو سکتی ہے کہ جیڑی نعمت اللہ نے جنتیاں نو آخر تے عطا کرنی ہے اللہ نے وہ نعمت نبی دے صحابہ نو دنیا چ عطا کرنی سبحان اللہ اللہ سانو بھی نبی دے یاراں دا یار بنا اچھی کہہ دو آمین آئیے میرا دل کردا ہے میں تھانو قرآن دا ایک اور مقام سنا دیواں تے کتے رہ نہ جایا جے اللہ اکبر اللہ فرماندے نے فبما رحمت من اللہ لنت لہم کہو سبحان فبما رحمت من اللہ لنت لہم